السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے سوہنا جیہا ولاگ شروع کرنے آں۔ تے اج جیہڑا جے نا صبح صبح the time جے 8:30 دا، تے جیہڑا نا اج اساں لانے، تہانوں جیویں کہ دسیا سی، شٹالے واسطے زمین تیار کیتی سی اگے، تے اوہ سوہاگا سوہگا مار رہے تے اج اوتھے پانی لانا جے۔ تے جیہڑا نا سامان لینے آں تے چلنے آں۔ شہاب صاحب جیہڑا نا پانی پئے ڈاہندے نیں مجھاں نوں، تے اج ایہہ پٹھے وی لیاؤنے جے۔ تے پہلاں نا چل کے پیٹر اک واری لا آؤنے آں۔ تے ہن جیہڑا نا سامان سمون کڈھنے آں تے چلنے آں۔ جیہڑا نا ایتھے اپرا جیہا ویکھو، ایتھے ہیٹھ جدوں تے پوری سوہاگا مار کے گئے ہن تے اسی کو نہیں آیا میں۔ تے ویکھو بنیاں شنیاں پا گئے جے۔ جیہڑا نا ایدھر پیپ لیا کے سٹ لیا، کیونکہ اوہ اسی لیک اے تے اوہ وچ پانی بھینس جیہڑا کھوہی چ تے کھوہی اگے وی بھر چی جے، وچ پانی کڈھنے آں تے فیر جیہڑا نا چلانے آں۔ فائنل گل ہو گئی، جیفے نہیں میں گل مننی۔ پانی کڈھ۔ ٹھیک ہے، چلا۔ ایتھوں کوئی کلی بھرنا۔ میرا اچھا بھائی، کیہڑا واہ گیا جی؟ آہو، دوجے تے، پکی تے۔ آہندا سی، ہاں۔ اوہ آکھیا، یار، میں اوہ میرے والا کم نہیں تے یہ تے وہ، ہاں۔ ہاں۔ اوہ کم خراب ہو گیا۔ ہاں؟ ہاں، ٹھیک ہے۔ پانی ہے؟ تے ایہہ کی ہے؟ ایہہ اتے ہی نیں تردے پئے، تھلے کوئی نہیں ککھ۔ ہن ویکھیں بھاویں تے آپ جا پوی۔ پھڑ لو۔ پھڑ لو بالٹی، مت سچی مچی چبھی وج۔ گلاسی بنا لئی۔ ایہدی بنا ویڈیو۔ کیا بات، کیا بات۔ آ گیا۔ ویکھیا فیر؟ جیہڑا نا ویکھو کھوہی چ پانی کنا بڑا جے۔ آہ ویکھو۔ تے ایہہ جیہڑا جے نا چھوٹا جیہا جنریٹر پیٹر ٹائپ جے، تے ایہدے نال جیہڑا نا پانی جیہڑا نا کھوہی چوں باہر پئے کڈھنے آں۔ ایدھر اوہ مستری ہوراں نوں بلائے آ، اوہ لگے نیں۔ لو بئی، پیٹر سٹارٹ کرن لگے آں تے پہلاں تیل پاؤن لگے آں بئی سوکھا سٹارٹ ہو جائے، کیونکہ چوکھے چڑھ دا پیا نا۔ ایدھر کم مستری صاحب فیر اپنے پیپ شیپ صحیح کر رہے نیں۔ دیکھو، اینا بڑا تھاں جی پیچ گیا ساڈا کھوہی دے پانی نال ہی۔ پر بالٹی اوہ۔ اوہ ساری بالٹی بھر لئیے تے۔ لو بئی، جیہڑا جے نا پیٹر تہانوں اگے وی دسیا چل گیا تے ایدھر ایہہ ویکھو جگاڑ لگے آ۔ ایہہ ویکھو جگاڑ، ایہہ اتے پلستر کیتا اے۔ ادھر اوہ ویکھو کنا کیاڑا پیچ وی گیا جے۔ ایہہ نرا کھوہی دا پانی اے، پیٹر واہوا وڈا جے، ڈیم تے اوہ واہوا سپیڈ چ پانی پیا گھٹدا جے۔ ویکھو کنا بڑا پانی گھٹ وی گیا تے 5 منٹاں چ مک جے دا تے ادھر شہاب صاحب ہوری وی آ گئے نیں۔ اوہ پٹھے وڈھن آ گئے۔ لو جیہڑا نا ہن کھوہی چوں پانی ختم ہو گیا جی، تے ہن مستری صاحب وچ وڑ کے کوئی صحیح سوہی کرن لگے جی۔ اوہ ویکھو وچوں پانی پیا نکلدا اے کوئی پیپ دے، اوہ بند کرن لگے نیں۔ تے نالے آہ وچوں کچرا شچرا پیپ دے اگے آیا، اوہ صحیح کرن لگے نیں۔ ویکھو ہاں۔ پانی لا رہے۔ لو ہاں بھئی، پیٹر جیہڑا جی اوہ چل گیا جی۔ تے ہن جیہڑا نا پانی چکنے دا کم بس رہ گیا۔ پانی ہن بس چک جے تے فیر کم سیٹ اے۔ مستری صاحب لگے نیں ہن ویکھو۔ لو بھئی، جیہڑا نا اگے اوتھے ہاں تے پیٹر دا رولا بڑا ستاد وا تے کوئی وچ ایڈی خاص گل بات کوئی نہیں کیتی تے انج جیہڑا نا پیٹر چلا کھڑیا جے تے کھوہی چ تہانوں وکھایا پانی واہوا ہی سی تے اوہ جیہڑا پانی اے اوہ کڈھیا پیٹر نال، مستری ہوری نال آئے نیں، اوہ ایہہ وی لگے نیں۔ تے ادھر سعد صاحب بنے سیٹ کر رہے نیں۔ اودھروں اساں کیتا کوئی پانی اراں پیا وگدا سی تے تد واسطے۔ تے ادھر ایہہ ویکھو کنا بڑا تھاں پیچ وی گیا اے۔ جیہڑا اوہ کلا پیانا اے سارا جیہڑا اوتھے تک اے وی۔ اودھروں احمد صاحب وی کٹا شٹا لے کے اپڑ آئے جی۔ مینوں وی بلاندے نیں۔ ہیں؟ آ جا فیر۔ اوہ جیہڑا نا تے ابو وی بلاندے نیں تے جا کے نا ہن اوہناں دی گل سننی آ۔ اج ویکھاں اودھر شہاب صاحب جا کے پئے وڈھدے جے پٹھے تے احمد صاحب وی کٹا لے کے آ گئے نیں اودھر۔ ساڈے نال دیاں وی کٹا لیاندے آ جے۔ تے اوہ وی اوہ پانی لانے واسطے کھوہی چ اوہ وی پانی پئے کڈھدے جے، پر اساں پہلاں چلا لیا۔ تے ہن جیہڑا نا فٹافٹ جا کے طیب دی گل سننی آ۔ دوپہر کر چھڑی دواں۔ آپو حساب لاؤ، جیہڑا نا ساڈے ڈیرے والا زمین، اوہدے چ ہی وی پانی ہے جے، تے جیہڑی اے ایتھے ویکھو پانی کوئی نہیں، اودھر اوہناں وی پیچھے چلا لیا جی۔ تے ساڈا اساں اگے پیپ لایا، اوہ لیک اے تد واسطے۔ ادھر ویکھو نالو نال ایہہ وی پیچی پئے ہوندے جے۔ تے فٹافٹ ہی پیچ جانا، اوہناں دے پٹھے کھڑدیاں تک مینوں شک اے اسیں وی ویہلے ہو ہی جائیے۔ تے ابو پئے بلاندے نیں، آہندے نیں آ بیں لین چلیے، آہندے نیں سعد نوں گھل بیں لے آویے۔ بھئی آہ ویکھو کنا بڑا پیچ گیا جے، تے اوہ جیہڑا تھاں رہ گیا اودھر اوہ، تے اوہ ہن پیچدا تے اوہ لے کے آڑے چلانے آں، تے فیر تے ابو جیہڑا نا بیں کھلارن دے، تے اسیں اچراں نوں چلنے آں اودھر اگاں پٹھیاں ول نال۔ اوئے ہوئے ہوئے۔ تے جیہڑا نا اج پیٹر چلا کھڑیا، تے اساں آکھیا نال مستری ہوراں نوں لے جائیے، کدھرے خراب وی نہ ہووے پیٹر۔ لو بھئی، ادھروں جیہڑا نا بنا ٹٹ گیا ہا جی ایتھوں، تے اوہ ہن بنھن آئے ہا جی، اودھروں فٹافٹ بھج کے تے پیر پئے ہجکے جے، پانی لایا ہویا اے کم تے فیر ہوندا نا۔ تے اودھروں ویکھو۔ تے فٹافٹ آہ پیچ جاندا اے تے اوہ ادھر شہاب صاحب ہوری گھاہ وی پئے وڈھدے نیں، اوہ وی وڈھ لیندے نیں تے فیر اکٹھے ہی جان اے اج۔ ادھر جیہڑا جے نا اک کیاڑا پیچ گیا جے، ادھر شہاب صاحب ہوراں وی واہوا بڑا ریڑھا وڈھ لیا جے۔ تے اسیں جیہڑا نا ہن چل کے نکا بدلی کرنے آں، جیویں آہ پورا ہو جاندا، تھوڑا جیہا تھاں جیہڑا رہ گیا اوہ وی ہو جاندا۔ تے طیب ہوری جیہڑے نیں بیں لین ٹر گئے نیں، بیں لیاندے نیں تے ایس کیاڑے چ کھلاردے نیں۔ تے فٹافٹ جیہڑا نا کم کرنے آں۔ بھئی جیہڑا نا احمد ہوری پٹھے لے کے ٹر گئے جے، تے ایدھر ساڈے وی دو کیارے پیا گئے تے جے تے تیجا وی آ ویکھو نیڑے ای لگ گیا۔ تے ابو اودھر بیم پئے کھلاردے نیں۔ تے جیہڑا نا ایدھر سعد صاحب بنی پئے بناندے نیں۔ پہلاں ساریاں میں بنائیاں نیں، ہن سعد صاحب دو بنیاں بنان لگے نیں، کیونکہ نال آلی زمین جیہڑی اے نیویں جے نا، تے پانی چوکھا اودھر ٹر جاندا نا، تھوڑا تھوڑا کر کے پیائی دا۔ تے ہاں جی، جیویں مک گیا فیر، جیویں مک گیا فیر چیتا آیا جی۔ ہاں، اوتھے گھنٹہ بہہ بہہ کے تے ہن پٹھے نہیں ہن ملے۔ کی؟ بس جھٹے چ کم ہویا لو۔ اوہ ایدھر مستری صاحب وی ٹر چلے نیں، کیوں جی سعد صاحب؟ تے ایدھر اساں وی آہ کیاریاں ساریاں پیا کھڑیاں جی۔ تے باقی آہ ویکھو ساڈا جیہڑا نا پانی شانی لا رہیا تے طیب اوہ دو کیاریاں چ بیم وی کھلار چھڈیا تے ایہہ ای رہ گیا تے کم ہو گیا۔ تے جیہڑا نا پٹھیاں والا ریڑھا پہنچ گیا، ڈیرے پہنچ گئے ہونے نیں۔ تے ایدھر اوہ نال والے زمین پئے واہندے جی۔ تے ساڈا وی کم بس مک گیا تے ٹائم we 12 ہو گئے نیں، 10 وجے آئے ہاں۔ 12 وجے 2 گھنٹیاں چ کم مکا کھڑیا کہ مستری ہوراں دی وجہ نال، نہیں تے کتھے مکنا سی۔ ایہہ وی بس مکا لو، اساں مکا کے تے اوہ لپیٹر توں نہیں تے ہتھ پیر دھوواں دے تے کم شم مکا کے تے نس جاں دے تے جا کے کجھ کھاواں پیواں دے۔ جتیاں کتھے نیں؟ صاحب نوں پچھیا نہیں۔ اوہ ایتھے ویکھ لینے آں کہ کیہڑے جتیاں، پتہ نہیں استاد ہوری کتھے دھر گئے نیں۔ شہاب، کڑیا، کڑیا۔ او رہن دے، اوتھوں سچ اونج ای نہیں میں۔ ساری گٹھ نہیں میں ویکھیں پیچ دی۔ ہائے ہائے، کم ویکھو اج پانی والا وی مکا چھڑیا جی۔ تے شٹالا ہن بیج چھڑیا تے ویکھو ہن کی بندا اے۔ تے ساتھ ساتھ وی ویکھو لگے جی، ساریاں کیاریاں اوکھیاں پیاں نیں، پیر ویکھو پرچے نیں۔ تے چلنے آں ہن کم شم مکا کے سامان لینے آں تے ٹر چلے آں۔ مستری صاحب وی ٹر گئے نیں۔ لو بھائی، طیب ہوری بیں پئے کھلاردے نیں تے اسی آئے پیٹر توں آکھیا پانی پی آویے۔ اپنا تے اساں بند کر چھڑیا کیونکہ پیچ گیا سی۔ تے میں آکھیا چلو ایتھوں پانی پی لینے آں، نالے پیر شیر دھو لینے آں، فیر چلنے آں۔ شہاب صاحب ہوراں سامان سمون جیہڑا جے نا، اوہ اکٹھا شٹھا کر چھڑیا جے۔ تے ہن ایتھوں پانی پینے آں تے فیر چلنے آں۔ اودھر ویکھو، اوہناں وی پیٹر ای لیا کے رکھی جے۔ تے اوہ ویکھو، ہن ایتھوں پانی پی لئیے۔ لو بھئی، جیہڑا نا پیر شیر دھو لئے جے، تے ہن جیہڑا نا تہاڈے نال ڈیرے جا کے ملاں دے، کیونکہ ہن سامان سمون کھڑنا تے اوہدی ویڈیو کوئی نہیں بننی اے۔ مطلب طیب بیں پئے کھلاردے نیں تے ہن اسی فٹافٹ چلنے آں ڈیرے۔ لو بھئی، اودھر ویکھو، ایہہ طیب اورلے کیارے چ بیں پئے کھلاردے جے، پرلے چ اک اک واری کھلارے آ ہن پرلے دوواں چ، تے دوجی واری وی کھلار رہیا۔ ہن ایہہ ای بس رہ گیا ایتھے دو واری کھلارنے والا۔ تے سعد تے شہاب اوتھے ٹر گئے جے۔ تے کی ویکھو، ایہہ بیں کھلار کے تے ویہلیاں ہو کے، تے ٹائم جیہڑا 12:30 ہو گئے نیں، 1 وجے اساں ویہلے ہونا کیتے، تے فیر جا کے روٹی کھانی اج دوپہراں دی۔ اج پہلاں صبح صبح کھا آئے ساں۔ تے ہن ویکھو، ہن جیہڑا نا تہاڈے نال ڈیرے جا کے ملاں دے۔ لو بھئی، جیہڑا جی نا سامان سمون لے کے ڈیرے آ گئے جی، تے اوہ اوتھے دھر کھڑیا جی۔ تے جیہڑا نا ہن کپڑے پانے آں، گھر چلنے آں، آ کے آپے پٹھے کتر لاں دے۔ لو جیہڑا نا ڈیرے آ کے تے مجھاں باہر بنھ کھڑیاں جے، مجھاں باہر بنھ کے تے طیب ہوری پٹھے پئے کتردے نیں۔ تے اودھر اساں کوئی مونجی وڈھ کے لیاندی اے۔ تے اودھر ویکھو سعد صاحب ہوری ہن لگے جے پھنڈن، اساں کوئی وڈھی جے۔ تے ایدھر پٹھیاں دا ریڑا جیہڑا وڈھ کے لیاندا سی، اوہ وی جیہڑا نا کتر کتن لگیا تے ادھر صاف صفائی پئے کردے جے۔ ویکھاں، اس نوں اکٹھا کر کھڑے آ نے تے ایہہ جیہڑا نا مانجا شانجا مارنا نے۔ جیہڑا نا ادھر ہن صاحب ہوریں کتر کے تے دھاراں کڈھن لگے نے۔ تے ہاں، اج تھوڑی جیہی وڈھی گئی اے کیونکہ اوہ اگاں ٹر گئے ہاں۔ مونجی تھوڑی وڈھی اے، تد واسطے اتر گئے ہاں۔ اوہ ویکھو، اوہ اوتھے تک اسیں اپڑ گئے ہاں جی، تد واسطے۔ ادھر واسی صاحب دی جتی جیہڑی جے نا، اوہ کتی پھاڑ کھڑی جے اوہنے۔ تیرا کیمرہ ہووے، سٹارٹ ہو جاندا۔ سٹارٹ ای سٹارٹ اے۔ جا ہاں ہن چھڈا۔ ہاں، اینوں نہ چھیڑ توں، اتر ہو کے جیہڑی بدمعاش۔ اینوں۔ لے۔ لے آ ہاں، ایتھے تینوں گوڈنا پھڑ کے۔ ادھر ویکھو واسی صاحب دی جتی جیہڑا جے نا کتی پھڑ کے لے گئی جے اوتھے سویٹی۔ تے ہن اوہناں نوں ادھر دودھی صاحب آ کے بیٹھے جی۔ اوہ اک۔ تے جیہڑا نا احمد صاحب ویکھو کٹی پئے کھڑدے، اگے میں کھڑنا تے اج میں مونجی والے پاسے لگے ہاں۔ تے مانی ادھر جیہڑی ایتھے پئی سی ساری پھنڈ کھڑی جے، تے اوہ اوتھے دھر کھڑی جے۔ تے ہن جیہڑا کل والا ڈھیر سکنے واسطے رکھیا سی نا، اوہ وی پھنڈنے آں فٹافٹ۔ تے کم شم مکانے آں، اگوں اوہناں فیر وڈھن لگ جانا، پچھلی تے مکا کھڑی اے نا۔ تے طیب ہوراں دھاراں کڈھ کھڑیاں نے، بس اک دو مجھ رہ گئی جے۔ تے پٹھے وی احمد صاحب پا کھڑے نے، تے دودھی صاحب بہہ گئے نے آ کے۔ تے ہن جیہڑا نا جیہڑی رہ گئی اوہ تے پا۔ آپوں لے آ کے جا کے۔ مینوں نہیں پتا توں کتھے جانا اے۔ میں جانا۔ نہیں، نہیں، میں تے کم کر۔ ویکھو ہن واسی صاحب کی کردے، رون لگے نے۔ موئے موئے ہو گیا۔ لو بھئی، جیہڑا نا ہن جیہڑی مونجی آ مانی صاحب بنھی اے نا، اوہ پھنڈ لئی، مانی کے آپ کولوں کیہڑا پھنڈی جانی اے۔ لو جیہڑا نا طیب ادھر پانی دینا شروع کر رہیا جی۔ تے ادھر جیہڑا فیر پاپا جیہڑا جے نا جا کے مونجی پئے وڈھدے جے تے اوہ اسیں چک کے پئے لینے آں۔ تے باقی پٹھے پانے والا کم رہ گیا۔ تے اج جیہڑا نا پہلے ای سارے کتر کھڑے نے اکو واری پٹھے۔ تے ویکھو، تے جیہڑا نا ادھر ویکھو سورج ڈب گیا جی۔ تے اج پیٹر وی چلایا سی تے شٹالا بیج آئے آں، مکمل کم کر رہے آں۔ تے جیہڑا نا جیہڑی مونجی رہندی اوہ وی فٹافٹ چک لیاویں۔ لو بھئی، کم شم مکا کھڑیا جے۔ تے جیہڑا نا اج چوکھی ویڈیو کونی جے بنی اے، تے مونجی پھنڈدے رہے آں۔ کیوں جی شہاب صاحب؟ ہاں، ٹر پوو کے؟ اگے لا کے لائٹ تیرے کول۔ لائٹ میرے کول، ڈر لگ گیا۔ تے جیہڑا نا ہن فٹافٹ کھال توں لنگھ لئیے۔ ایہہ جیہڑا نا کھالے توں لنگھ آئے جے۔ تے جیہڑا نا میں تے شہاب صاحب پیدل جا رہے آں، کیونکہ سکوٹر تے بندے پورے ہن تے اسیں جیہڑا نا پیدل ای ٹر جانے آں، اساں آکھیا۔ تے جیہڑا نا باقی کم شم مکا کے ٹر پئے آں۔ تے ایتھے ای کرنے آں اپنے چھوٹے جیہے ولاگ دا اینڈ۔ تے جے تہانوں میرا ولاگ پسند آیا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کرنا۔ جے نہ پسند آیا تاں تہاڈی مہربانی اے، گھر جیہڑی کوئی غلطی اے کمنٹ چ ضرور دسنی۔ باقی اللہ حافظ۔